آپ فرماندے نے وڈیاں میرا وڈیاں میرا والیا سایہ رب غریب نوازا اپنے فضل کرم نال کھولی مولا رحمت دا دروازہ سرکار فرمانے کل الخلائق من نوری وانا من نور اللہ فرمایا میرے صحابہ اللہ نے ساری کائنات میرے نور جو بڑھائی اے حدیث پاک جو میاں صاحب نے پڑھی نا آپ نے شعر لکھیا آپ فرماندے نے سبے نور سبے نور سبے نور او سیدے نورو سارے کو رضی اللہ تعالی آپ ایک دفعہ جا رہے ہیں جاندے نا سامنے شیر آ گیا شیر تمہیں نہ بیندہ اے چودری اے چیمہ چٹھے جو بھی شیر حملہ کر دیندے لیکن رومی کشمیر فرماندے نے جو شیر رومی کشمیر رحمت اللہ علیہ فرمانے جدو شیر پہنچے نا حضرت سفینہ دے سامنے حملہ کرنے لگا دے فرمایا شیرہ تو شیر ضرور ہوئے گا اینی گل یاد رکھی میں سفینہ کملی والے آقا دا غلام جدو اینی گل کی تھی نا رومی کشمیر فرمانے شیر نے اپنا سیر و ساش کے رسول دے قدمت رکھ چھڑیا تو میاں صاحب فرمانے نے میں دسا شیر کی آکھیا سی اکھو سبحان اللہ آپ فرمانے نے آکھیا شیر سفینے غلام ہونا دے یہ غلام رسول اللہ دے اشی غلام ہونا دے کیونکہ کچا رنگ لاری والا چڑیا کدے دیلے دا حضرت موسیٰ علیہ السلام دی کچھ بات نہ کہہ دو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق موسیٰ علیہ السلام دی قوم نے کٹھی ہو کیا یہ حضور دعا کرو اللہ بارش کرے آپ لے کے گئے دعا کی تھی رب فرمایا پیارے موسیٰ بارش کر دیں گا اینا بندے میں ایک بندہ جنہوں 70 سال ہو گئے میری نافرمانی فرمانی انہوں کٹ دے تو بارش کر دیں گا فرمایا کون ہے تو اڈے جو رب دا نافرمان
آ بھی تو پہ ساڑ گئے تے دوجے نے بھی ساڑ دے باہر ہو جا انہوں لکھ بندہ بھی کھڑے ہوئے جس بندے دے بارے گل کیتی جا رہی انہوں پتہ لگ جاندہ گل میری ہو رہی ہے جدو دی گل ہوئی نا تے انہیں بندے نے نا یار کدی سچی توبہ کر کے تے ویکھو اس بندے نے دل ہی دل دے اندر آکھا یا اللہ 70 سال پردہ پایا رکھی لیکن آج جے ہزار کار چھڑے ہوئی نا تے میری نسلیں بھی برباد ہو جان گیا متھے داغ لگ جائے گا مالکہ میں تیری بارگاہ سچی توبہ کرنا تو بارش نازل فرما دے اور اللہ کتنا کریم ہے یار ایک بار یکھو سبحان اللہ بندہ باہر نہیں نکلیا بارش بھی ہو گئی موسیٰ کلیم عرض کر دیں یا اللہ بندہ تے باہر نہیں نکلیا تے بارش بھی کر چھڑیا فرمایا ہون ساڑی بندے نال صلح ہو گئی ہے عرض کی تھی یا اللہ بندہ من بھی خواہت صحیح نا یار توجہ تے کرو رب کیڑا سے تار ہے یا اللہ بندہ بھی خواہت صحیح نا فرمایا پیارے موسیٰ جدو نا فرمانیاں کردہ رہے اساں ادو نہیں بخایا ہون تے صلح گھر بیٹھے ہیں تو میاں صاحب رومی کشمیر فرمان دیں آپ فرمان دیں وہ بندہ عرض کردہ ہوئے گا مولا سیواری چٹی چادر کہتے سبحان اللہ چٹی چادر اوے بمبلا والی اتے داغنا لامی جنیا انہی تے روز حشنو کو تیری اوٹ خدا تے ہور نہیں کچھ سجدہ اوے جس دیوے نو آپے بانے او قد کسے ناتھا پاہمیں کوئی کدھر دا پڑھنا پاہمیں کوئی پی ٹی وی دا ہوئے تے پاہمیں توڑے محلے دا ہوئے حضور دی نات پڑھو تے کسی دے ترلیاں تے نہ پڑھو اپنی مرضی نال جی دل کردے نا حضور دے سنا خانہ چ نات لکھوانا تے پھر پڑھیا کرو اے ترلیاں نال پڑھائی تے کی پڑھائی من بڑا عجیب لگدا ہے میں کم ہی آخدا کیوں میاں صاحب رحمت اللہ علیہ دا آخری شعر آپ فرمان دے نے بانساں وچوں خوشبو نہ آوے رس نہیں آندی چلیاں بڑے بڑے چلیاں آپ فرماندے نے بانساں بھائی بڑی محبت بل فرمان دوبارہ ٹائم بھی کم ہے لیکن میں پڑھ دیتا آپ فرماندے نے بانساں وچوں خوشبو نہ اور
خوشبو تے بلکہ سن آپ فرما دینے درد مندان دے خوشبو بابا جی ہوندی کی تھوئے درد مندان دے سخن محمد خوشبونا آوے تیرا سلی آدھی چلیا او نیت ہووے صاف محمد کی بڑھ بینا چلیا اللہ خالق کی کائنات ہے بارگاہ اندر دعائے اللہ پاک صدقہ حسنین کریم اندہ میرا پڑھنا اور تسی سارے بھی دعا کرے ہو نہ تا سارے بڑھنے پڑھتے ہیں میں اکثر محفلوں سے التجا کرنا کامیاب ہوئے جی سائیں قبول کر لے اللہ دی بارگاہ اندر دعائے اللہ کریم میرا تھوڑا پڑھنا سننا اپنی بلند بارگاہ اندر قبول و منظور فرمائے